نال ہم شکل محبت سر ایک وہ سر نیزے دا پھل چڑھ ہے سر چھوٹا ہے بالا نال گنڈ دتی ہوئی ہے حیران ہو کے لوگ دیکھ کے آدھے کھلوتے نے جنگ تو نہیں ہے ظلم ہوئے ایک سارے جس نے پھل چڑھا ہے سر چھوٹا ہے ہر بندہ دیکھ کے آدھا پیا ہے یہ ظلم ہوئے جنگ نہیں ہوئی نال مستورات کے دن جنہ دے سرم تے چادر کوئی نہیں ہاتھ زنجیر حکم ملے علی دی دھیاں پتھر مار گزرنا ہے قافلہ اتفاق نال بازار چوں گزرنا ہے قید خانے دے دروازے تو آئے جتے ضعیفہ سلاخاں دے پیچھے کھڑی آئی زہرا دے چند سر نوکے نیزہ تے بلند اگے اگے اس مقام تو گزرن لگے یا دروے دیا ہارا یہ ضعیفہ جی جان اس سامنے دیکھ جیڈا انتظار پئی کر دیا ہے وہ حسین دا سر آ گیا ہے اللہ درو سدا کھچ ہاتھ پائے قریب آ کیا دیے حسین میں تیری کنیزا تیری زیارت واسطے کھڑیاں اللہ درو سام کھولی دے ہتھو چھٹیے زمین چ نصب تھئی کھولی کوشش کرے دے نیزا باہر نہیں آندا سانگ نہیں نکل دی حسین دے سر والی شمر جلدی نال آ کیا دے کیا پے کرنے کافلا رکیا ہے آدھے سانگ حسین دے سر والی نہیں ٹر دی کوشش کی تھی سپاہیاں شمری کوشش کی تھی امام دے سر والی سانگ زمین چ نہ سبے اے زادار لائن تازیاں نہ جایا ہے سجاد دے قریب آ گیا دے تیرے پیو دے سارا نسان کیوں نہیں چل رہی ہے شبیر دا پتر رو کیا دے اس سامنے جڑی ضعیفہ ہے میرے بابے دی کنیزے اس نے روکائے ہے جتنا تائی میرا بابا انہوں نہ مل سی ہے سانگ نہ ٹر سی اور ازادہ رو جنا مجبور تھا ان شمرہ دے دروازہ کھولو ضعیفہ مار لے آؤ ضعیفہ باہر آئیے لائن دے سر شبیر دا ضعیفہ نو دیو ماتمی او سر سانگ تو لتھا ہے ضعیفہ بدے ہوئے ہاتھ ودائیں شبیر دا سر اتا دے آیا ہے جھکدا جھکدا کٹیاں ہوئے رگا تے بہت سارے کہہ دیے بھیڑا کیوں گھنایا ہے تیریاں پردادار بھیڑا شمر دی آواز یہ سر چھوڑ دے ضعیفہ سر نہیں چھوڑا شمر نے تازیانہ چایا ہے ضعیفہ زخمی تھئی ہے یا پاس نالو آواز یہ سجاد جی دادا آواز یہ سجاد ضعیفہ دے سر تے ہاتھ رکھ جا ازادارو سجاد ہاتھ آیا ہے رسیاں دور گئیاں ضعیفہ غیب ہو گئی ہے جیویں حسین دی بھیڑ میری کھڑی آئی رو کیا دیے بابا نا دی میرے زجیر رہا نا دی بازار وچ میرے نال ٹر بابا میں امداد نا منگدی ذرا آ دیکھ میں بازار وچ ٹر دی کیویں میری فوج دیکھ میری سکینہ نو بابا